57 ملک جس وچ مسلماناں دا لا الہ الا اللہ پڑھن والیاں دا محمد الرسول اللہ پڑھن والیاں دا 57 ملک ہے. لیکن اے عجیب جئی لعنت ہے کس دے حصے وچ آئی فیدن پوری دنیا چو سب تو زیادہ ننگے جسماں وچ جڑے ویکھن جنہاں دا کردار ہے تیرے میرے ملک دا نا آ رہی ہے. غیرت کر بندیا, غیرت کر بندیا. تو اپنا نبی ویکھ, تیرا نبی کون ہے, کلمہ کس دا پڑھی آئی, حاضر ناظر رب کس نو منی آئی. تیرے دل چو تائید آوے گل میں عرش تو تروڑ کے حق دی سندج کر کے جا رہے ہیں. رش ساریاں دا حسین ہوندا ہے, بندہ او کمالے جن دی تنہائی حسین ہے.